کوئی تیں جہا نظر آوے تے ویکھاں، کوئی دوسرا دل نوں بھاوے تے ویکھاں، کوئی سورج الٹا چڑھاوے تے ویکھاں تے سڑیاں کھجوراں اگاوے تے ویکھاں، جویں کول سرکار نوں رب بلایا کسے ہور نوں بلاوے تے ویکھاں، کوئی اس لجپال سرکار وانگوں میں بدکار نوں سینے لاوے تے ویکھاں، یتیماں دا والی غریباں دا امی محمد جہا آوے تے ویکھاں۔ اللہ تعالیٰ کا ہم سب پر بڑا احسان عظیم ہوا کہ اللہ رب العزت نے اپنے لاڈلے اور پیارے محبوب آقا کریم محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کو ہمارے لیے رحمت بنا کر بھیجا، اور اللہ کے تمام نبی رحمت لے کر آئے اور ہمارے آقا صلی اللہ علیہ وسلم رحمت بن کر تشریف لائے۔ کسی نے اسی موقع پہ کہا کہ رتبہ کراں بیاں کی اس بے مثال دا، رتبہ کراں بیاں کی اس بے مثال دا، ثانی نہ کوئی آمنہ مائی دلال دا۔ سبحان اللہ۔